الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل جان محفل عالم نبیل فاضل جلیل خطیب ملت حضرت علامہ مولانا حافظ محمد حنیف حاکمی صاحب کھچی دامت برکاتم العالیہ فاضل محتشم مقرر شیر رسام زینت العلماء حضرت علامہ مولانا محمد مقبول حسین آسی صاحب واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانان شیر رسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور محفل ذکر اہل بیت اطہار آپ دیس علاقہ 30 چک 14 ایل ضلع ساہیوال دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان انجمن غلامان مصطفیٰ دے تمام اراکین خصوصاً محترم المقام جناب فوجی محمد مختار صاحب عزیزم جناب غلام علی قادری محمد جاوید بھٹی فوجی علی دانش قمر الزمان کاشف علی رائے حسنین مہر علی کاشف سیال انتہائی زیادہ کابش فرمان والے برادر مکرم و محترم جناب محمد شوکت رضا اتاری صاحب فوجی سجا صاحب اوکاڑا کینٹوں اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل پاک دا اہتمام فرمایا میں نو اور آپ احباب نو مل بیٹھ کے
رسول عربی صلی اللہ علیہ وسلم دے اور آپ دی آل و اصحاب دے ذکر دا موقع نصیب فرمایا۔ دعا ہے کہ اللہ رب العزت انہاں حیراتاں دا صدقہ جڑیاں حضور نے غار ثور تے غار حرا دے اندر گزاریاں، اور صدقہ انہاں راتاں دا جڑیاں امام علی مقام نے کربلا دے میدان چ گزاریاں، اللہ ساڈی حاضری قبول فرمائے، ساڈی اج دی رات قبول فرما کے رب تعالیٰ ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ عشاء دی نماز تو لے کے ہوں تک تشریف فرماؤ۔ پاکستان دے عظیم ثنا خانہ نے مصطفیٰ اور نقیب ملت نے جناب نو اپنی محظوظ مخصوص انداز اور حسین آباداں دے اندر محظوظ فرمایا۔ نبی کریم دے نطق دا صدقہ اللہ ان تمام دے نطق وچ مزید برکات نصیب فرمائے۔ دنیا داراں دے سوندا تے اللہ والے دے جاگن دا ویلا ہو گیا، ادھی رات بیت گئی ادھی باقی ہے۔ اسے ویلے دے متعلق میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا، پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ، بخشش منگن والیا کارن کھلا ہے دروازہ، دنیا دے بازار دن نو کھل دن، ادھی رحمت دا بازار رات دے پچھلے پہر کھل دائے۔ اے ادھیاں رحمتان دے بازار دے کھلن دا ویلا تے اللہ والے دی خریداری دا وقت ہے۔ اسی سارے اس واسطے حاضر ہاں کہ ماہی دی نگاہ رحمت ساڑے ول ہو جاوے۔ تیری ایک نگاہ کی بات ہے، میری زندگی کا سوال ہے، ماہی دی ایک نگاہ ہو جائے تو حاضری قبول ہو جاندیاں تے حضوریاں نصیب ہو جاندیاں۔ حاضرین محتشم، میں تمام گاؤں والے نو ہدیہ محبت اور تبریک پیش کرنا جنہاں نے اس قدر حسین حضور دی محفل میلاد شریف دا انعقاد فرمایا۔ نبی کریم دے ویڑے تے بنیرے تے ڈیرے دا صدقہ اللہ انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو ہمیشہ اسی طرح شاد آباد اور سجیا سجایا رکھے۔ انتہائی پروکار اور روحانیت والی محفل ہے۔ بورے والا تو ضلع ساہیوال تو ضلع اوکاڑا تو خانیوال اور قرب و جوار دے علاقیاں تو احباب جوک در جوک تشریف لکے آئے۔ اللہ کریم حضور دے جوڑے پاکاں دی خیرات سبنوں ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ حاضرین محتشم، انتظامیہ نے اج میرے ذمہ دو عنوانات لگائے، نبی کریم علیہ السلام دی عظمت دے حوالہ نال بھی اور واقع کربلا دے حوالہ نال بھی میں انشاءاللہ کوشش کراں گا کہ تھوڑے وقت اندر جامع گفتگو ہو جائے۔ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن ایک مسلسل نعت مصطفیٰ ہے۔ میاں صاحب نے فرمایا، زیراں زبراں شداں مداں سب شان تیری وچ آئیاں، اما لوکاں خبر نہ کائی خاصاں رمضاں پائیاں۔ یہ قرآن اللہ نے سارا اپنے محبوب کریم علیہ السلام دی نعت دی صورت وچ نازل فرمایا۔ میں جڑی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا، یہ آیت پاک حضور دی نعتاں دا گلستان ہے۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، فرمائے میرے محبوب کریم علیہ السلام لب کھولو مٹھا جا بولو، ارشاد فرما دیو کہ ان کنتم تحبون اللہ، اگر تہانو اللہ نال محبت ہے، اللہ فرماتا جو تہانو میرے نہ پیار ہے تے اپنے پیار دا ثبوت دیو، اپنی محبت دی دلیل دیو، تے دلیل کی یہ فرمایا فتبعونی، محبوب تسی فرما دیو کہ آؤ میری اتباع کرو۔ انعام وچ اللہ کریم نے فرمایا یحببکم اللہ، تسی میرے محبوب دی اتباع تے اطاعت کرو تے میں تہانوں اپنی محبت عطا کراں گا، اور صرف پیار ہی نہیں دیواں گا، فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تیری ساری زندگی دے گناہ تے اپنی رحمت دی چٹی چادر پا کے معاف کر دیواں گا۔ میں نے پتہ ہے کہ رات دے سوا 1 بجے بندہ سبحان اللہ کہیں جو گھرندہ ہی نہیں، بڑا لمبا چوڑا تو سا امتحان دیتا ہے، آج تے میرا بھی امتحان سی، مگر میں لذت لے رہا سا بھائی حضور دی ثنا خوانی سن کے۔ یہ سارے سن پڑھنے والے ماشاءاللہ تشریف فرما، اللہ حضور دے نطق دا صدقہ ان تمام دے نطق جو برکات عطا فرمائے۔ میں طویل سفر کر کے تقریباً 7-8 گھنٹے دا سفر کر کے حاضرہ، واپسی پھر اتنا ہی وقت لگ جانا ہے، تو میری تے زندگی دیاں راتاں جدو دا ہوش سنبھالے یا تے حضور دے ذکر چ گزریاں یا حضور دے ذکر چ سفر کر دیاں گزر گئیاں، تو زندگی سڑکاں تے گزر گئی، اور میرے واسطے اے ہی آخرت دا سارا خزانہ
کہ میں قیامت نو آکھاں گا یا اللہ اور کچھ نہیں بس تیرے محبوب دے ذکر چ راتاں گزاردا رہا. تو میرے کوشش ہے کہ تسی جڑے امتحان دیتا ہے وہ امتحان میں تھوڑی کمی کر دے کہ میں تانوں جلدی جلدی مدینے دی گلی چ لے چلاں. ہن جنے جنے میرے نال چلنا ہے وہ اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بلا بولے سبحان اللہ. نہ بھائی تساں ہاتھ ہی اٹھائے نے زور تے لایا کوئی نہیں روند نہیں مارنا نہیں ہور کوشش کرو بلا ایک سبحان اللہ دی. تسی ایڈے سونے لوگ یقین کرو میں تواڈے تے بڑا پکا یقین ہے تسی سبحان اللہ بولو گے بلا ایک باری پھر بولو بلا سبحان اللہ. نہیں بھائی میں عرض کیتا سی ہاتھ بھی اٹھانے نے تو زور بھی لگانا ہے. لنگر ہے فوجی صاحب لنگر ہے ماشاءاللہ. اچھا جی کہندے نے ہو گیا جی. اچھا فرماتے ہیں کہ لنگر ہے بھی ہے اور کھولایا بھی ہے. ساڑھے سیالکوٹ کہندے نے جی بھکھا بٹیرا بہت لڑدا ہے. یہ ویسے تو سا ماڑا کام کیتا کھلا لیا. چلو جیڑا جیڑا کھا لیا انہوں حلال کرو تو چو بولو بلا سبحان اللہ. نہیں بھائی ساڑھے پنجاب اچ کہندے نے کہ جدا کھائیے او دا گائیے جس کا کھانا اسی کا گانا. جدی ماں نے دسیا نا پترا تو پلیا ہی محمد صدقے آتے ہوئے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اجے بھی سارے نہیں بولے. حج گزر گیا میں دعا کرنا علماء سانا خان سٹیج والے آمین فرماون میری دعا قبول ہو جائے. یا اللہ سارے تو اچھا ہاتھ اٹھا کے بولے او اگلے سال اپنی امین الحج کر کے آوے. سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اپنے مرشد پاک نال حج کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے کے آوے. تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے انہاں جاگ دے محفل چی حسین دی تے حسین دے نانے دی زیارت عطا فرما. ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جے بھائی پھر بولو. میں تو چیک کر رہا کہ تساں تقریر کیویں دی سننی ہے. میں اویں دی سنا دے مگر یہ ہن تہاڈی مرضی ہے تساں کیویں بولنا سبحان اللہ. آ جڑی ہوا پہ چل دی ہے نا یہ تہاڈی تے میری آواز مدینے لے جائے تے گنبد خضرا دا بوسا لے کے آکھے ماہیا تیری زلف دے کنڈلاں دی قسم ادھی راتوں رات گزر گئی میں ویکھ کے آئی تیرے غلام اجے بھی تیریاں راہواں پہ اڑیک دے بھی. ہن بولو سبحان اللہ ماشاءاللہ. اس آیت پاک دے آغاز وچ اللہ کریم نے فرمایا قل بول میرے محبوبہ. ایک ایک لفظ تے تقریر کریے تو علماء موجود نے کہ علیحدہ علیحدہ تقریر ہے. فرمایا قل بول میرے محبوبہ. اور قرآن مجید اللہ کریم بار بار فرما رہے قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس قل یا ایہا الکافرون قل یا ایہا الناس. اللہ بار بار فرما رہے نے محبوب بولو. عرض کہتی یا اللہ تسی آپ ہی بولو. اللہ فرمایا میری تے زبان ہی کوئی نہیں. عرض کہتی یا اللہ تیری زبان کوئی نہیں مگر 30 سپارے کلام تیرا ہے. اگر زبان ہی نہیں تھی ایک کلام کیڑی زبان نال فرمائے. خالق نے فرمایا میری اپنی زبان تے کوئی نہیں میں ایک کوئی زبان بنا کے محمد دہن پاک چ رکھ دیتی تے فرمایا سنیا تیرا دل کیتا تو بولیا کریں تے میرا ارادہ بنیا میں بولیا کراں گا. زبان ایک تے بولن والی ہستیاں دو نے کدے خدا بولے کدے مصطفیٰ بول دے. اللہ بار بار فرما رہے قرآن وچ محبوب قل بولو نا. پیار ہوئے تے دل کردہ محبوب بولدا رہے تے میں سندا ہی رہاں. یا دل کردہ کو محبوب دیاں گلاں کردا رہے میں سندا رہاں میں کردا رہاں کوئی سندا رہے محبوب بولدا رہے میں سندا رہاں. محبت دا مزاج بڑا نازک ہوندا ہے. نوجوانوں 30 چک والیو اللہ بار بار فرما رہے محبوب بولو. عرض کیتی یا اللہ تسی آپ کیوں نہیں بول لیندے. بار بار محبوب نو فرما رہے ہو بولو. اسی تیرے بندے ہاں ساڑھے نہ ڈائریکٹ کلام کر. ساڑھا بھی دل کردہ اسے اپنے رب دی آواز سنیے اپنے مالک دیاں گلاں سنیے اپنے رب دا لہجہ سنیے. اللہ فرمایا میری تو زبان کوئی نہیں پر میری آواز بھی کوئی نہیں. میں اپنے محبوب نو اس واسطے کہنا محبوب بولو کہ جدو میرا اپنے بندیاں نہ گل کرن دا ارادہ بنے میں کل کہہ کے بچ محمد پا لینا تاکہ زمانے نو خبر ہو جائے رب نے ساڑھے نہ گل کرنی ہوئے تے رب بچ محمد پا لیندہ ہے. اللہ فرماندہ تسا بھی میرے نہ گل کرنی ہوئے تے بچ محمد پا کے کرے آجے. سننی ماں دا پتر بولے تھوڑا جا سائیڈ تو جو میرا ساؤنڈ والے نہ رابطہ تھوڑا پریشر بتا.
گرامی قدر حضرات اللہ فرما محبوب انہاں نو خبر ہو جائے جدو انہاں بھی میرے نہ گل کرنی تے وچ محمد پا کے کرنی اللہ نے فرما قل بول میرے محبوبہ یا اللہ تسی آپ بولو اللہ فرمایا میری زبان کوئی نہیں اللہ بار بار فرما رہے قل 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 بول میرے محبوبہ یقین کرے آج او ایڈا مٹھا بول دے کہ او دے وچ او دا خدا بول دے او دے وچ او دا خدا بول دے کونین دے والی صلی اللہ علیہ وسلم ایڈا مٹھا بول دے نے کہ وچ خدا بول دے ہو سکتا کسی نے خیال آوے آسی صاحب ایڈا بڑا جملہ کہ نبی چو خدا بول دے او میں قرآن پڑھا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیگم حضرت صفورہ نو لے کے جا رہے ملک انتاکیہ تو ملک شام دا سفر ہے اچانک آپ نے دیکھا سردیاں دی یخ بستہ رات ہے بیگم نو سردی لگ رہی کلیم ربانی نے فرمایا صفورہ تو بیٹھ او پہ اگ بال دی میں اگ لے کے آیا یہ او دیگا مرضیاں نے مولانا روم فرما دے اگ لین جاوے تے نبوت دے دعوے لے کے آنے کوئی اگ لین جاندے تے وہی دی تے نبوت دے دعوے لے کے واپس آندے اللہ دے نبی اگ وال جا رہے فرماتے نے میں حیران اگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہوئے تے فرماتے نے مزید حیران ہو گیا اگ ہے سیک کوئی نہیں اور قریب ہو کے ویکھیا تے مزید حیرت ود گئی اے تے اگ ہی نہیں سبحان اللہ گھر جا کے بولو گے میں نے پھر بھی تسلی دے گی تسی بولے تے ہاں نا ہاتھ چوک کے بولو زندہ بندے دی نشانی علماء نو پوچھ لو ایک کتابہ جو لکھا ہے کہ حرکت زندگی دی نشانی ہے کہ سکون موت دی نشانی ہے زندہ بندہ ہاتھ چک کے بولے میں نے پتہ لگے سرکار دے جون دے جاگ دے دیوانے چو بیٹھا اللہ دے نبی حضرت موسیٰ نے ویکھا یہ تک نور ہے آپ نور وال حیرت نال ویکھ لے رب تعالیٰ نے قرآن مجید چو فرما قریب ایک درخت درخت بول پیا درخت بھی جو آباد آئی وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي اَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت بھی جو آباد آئی موسیٰ حیران آئیو میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے سائی بال ضلع دے رہنے والے 30 چکے والے قرب و جبار دے آنے والے درخت بھی جو آباد ہے موسیٰ میں تیرا اللہ پہ بولنا پتہ چلیا جڑا رب درخت بھی جو بول سکتا ہے او محمد بھی جو بول سکتا ہے جڑا رب درخت وچوں بول سکدا ہے او محمد وچوں ہی میرا دل کردا میں دا ترجمہ حضرت میاں محمد بخش دے دربار تو کروا کے آواں کھڑی دے تاجدار نے تے قلم ہی توڑ کے رکھ دیتا علامہ حاکمی صاحب میاں محمد بخش جدو گئے نا میرے نبی دی بولی وال تے آپ رجا فرما دے لیں ککھ سوادنا اے مصری اندر چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں 9 سال دا بچہ لے کے مائی میرے نبی دی بارگاہ چاہ گئی بچہ بٹھا کے تے مائی دیوار نہ لگ کے رول لگ پئی الخصائص امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے الشفاء حضرت علامہ قاضی ایاد مالکی رحمت اللہ علیہ نے دیگر علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ نے جامع معجزات دے اندر اور حجت اللہ علی العالمین دے اندر اور تمام سیرت نگارہ نے اپنی کتب دے اندر اس حدیث پاک نے نقل فرمایا مائی دیوار نہ لگ کے رون لگ پئی میرے کریم نے اشارہ کر کے فرمایا بی بی میں روندے چپ کرانا آیا تو میرے بوئے تے آ کے روئی جا رہی کیوں رو رہی مائی ہاتھ جوڑ کے تے عرض کر دیئے مدینہ دے ماہیا روان آتے کی کران 9 سال دا پتر ہو گئے بولدہ ہی نہیں میں ترس گئی کدے ماں آکھے ادھا باپ روندہ کدے ابو آکھے بہنہ روندیاں کدے ویر گلہ کرے کملی والیا یہ بولدہ نہیں ایک گھونگا سونیا مائی ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونیا
ادو اجے اے عقیدہ نہیں سی بنیا کہ نبی کو منگیے تے شرک ہو جاندا ہے، اے عقیدہ بعد وچ بنیا سی۔ مائی ہاتھ جوڑ کے نا تے عرض کر دیے جے مدینے دے ماہیا کچھ کروے سونیا، واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں۔ انہاں لوگاں دا ایمان ایسی کملی والے جنہاں نو تو نہ دے میں تیرا رب بھی کدو دیندا ہے، رب انہاں نو ہی دیندا جنہاں نو مور مدینے دا ماہی لا کے دے۔ مائی ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونیا، میرے آقا علیہ السلام نے نا اس بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے ہاتھ رکھ کے نا ٹھوڑی دے نیچے تے بچے دا چہرہ اٹھا کے تے اکھ وچ پا کے تکیا سو، میرے دل دے کر گیا 100 ٹکڑے۔ کملی والے اس بچے دی اکھ وچ ویکھ کے نا تے مٹھا جا بول کے فرما لگے بولدا نہیں، بچہ چپ، اے جی میں تسی نہیں چپ، انجی بچہ بھی چپ۔ دوسری بار مٹھا جا بول کے میرے کریم نے فرمایا چل ہن بولیا کرنا، چل ہن بولیا کرنا۔ قولیں دیوالی نے اللہ فرمایا بچہ گلاں کرن لگ پیا، ماں دوڑ کے سینے لگا کے کہن لگی وے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں، وے تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا، وے تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا، اج نبی واری کیویں بول پیا ہے۔ بچہ ماں دے گلے باواں پا کے رو کے کہن لگا ماں بلایا تے بڑے آنے میں نہیں بولیا، محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی، مٹھا منو کسے بلایا ہی نہیں، میں بولیا ہی نہیں۔ لے چلا حضرت پیر باہو دے دربار ہوتے، تھوڑا جا ہولا بولو بار آواز نہ چلی جائے۔ منو 20 سال ہو گئے خطابت وچ، منو جے داڑھی دا پہلا بال بھی نہیں سی آیا جدوں میں پہلی تقریر کی تھی۔ میرے والد گرامی خطیب پاکستان علامہ مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے 50 سال خطابت فرمائی، یہ میرے خاندان دا 70 سال دا تجربہ خطابت دا۔ منو پتہ ہے کئی بیلی گھروں ہی صلاح کر کے ہوندے نے آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا، جڑے بغیر صلاح دے آئے بولو بلا سبحان اللہ۔ اے بھائی سجے کبھی وے کہ کیڑا بندہ ہاتھ نہیں، ہاں یہ بھی میں وضاحت کر دے، میں کسے پڑھے لکھے دے ذہن چاہ آنا آجے کہ ہو رہے اے خطیب اے نقیب اے نات خان اے سارے کہندے نے ہاتھ کھڑے کر لو، ہاتھ کیوں کھڑے کروان دے نے؟ سورہ یاسین چ اللہ کریم نے قرآن مجید وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرمایا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے۔ ذرا موبائل ویکھ کے استعمال کریا کرو، ہاتھ بولن گے، ہاتھ بولن گے، ذرا دھیان نال موبائل استعمال کری، ہاتھ بولن گے، ہاتھ بولن گے۔ تے جدو قیامت نو رب تیرے ہاتھ نو پوچھے نا کہ بندہ ساری زندگی تیرے نا کی کردا رہیا ہے، تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا رہیا، اونج جدو تیرے ماہی دا نا آیا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا رہیا۔ ہن ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ۔ دیکھو کنے ہاتھ نہیں اٹھایا بلا بھائی، ہون بھی نہ اٹھاوے تے پھر مقدر ہی ماڑے لے ہوتے بندے۔ پیر باہو نے تے قلم ہی توڑ کے رکھ دیتا۔ آبی رجا فرماتے لینا رب عرش مولا تینا رب خانے کعبے ہونا رب علم کتابی لبیا تینا رب وچ محراب ہوں گنگا تیرتھ اے مول نہ ملے مارے پینڈے بے حساب ہوں جد دا مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب۔ نہ رب عرش معلا ہوتے تے نہ رب خانے کعبے،
نہ رب علم کتابی لبیا تے نہ رب وچ محراب گنگا تیرتھ بھی نہ ملیا مارے پینڈے بے حسابے پر جددہ مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذابے میرے نبی نے بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھ کے فرمایا بولیا کرنا حضرت جی میرے سائیں لجپال تاجدار چورا شریف پر صغیر دیاں 72 گدیاں دا پیر خانہ نقشبندیاں مجددیاں دا مین ہیڈ آفس میرے سائیں لجپال دے والد گرامی حضور قبلہ عالم حضرت بابا جی پیر سید فضل شاہ صاحب رحمت اللہ علیہ تاجدار چورا شریف ساڑھے سیالکوٹ دے قریب وزیر آباد دے قرب و جوار دے اندر ایک گاؤں جے دا نام ہے جوڑا آپ اتھے تشریف فرما تے مائی وڈیری آکے کہنے لگی بابا جی میں نو تویز لکھ دیو آپ اپنے خادم نو فرمان لگے ہے مائی نو تویز لکھ دیو تے نائی پیڑ دا آپ دی داڑی دا خط مبارک پہ بناوے تے نائی کہنے لگے شاہ جی تویز لکھنا اپنے ہتھاں نہ لکھو اے دے ہتھاں دے لکھے دا کو فرق پڑنا حضرت بابا جی پیر سید فضل صاحب رحمت اللہ تویز پکڑ کے خادم کلو تے نائی نو فرمان لگے تویز دا اثر وکھنا تے ذرا منہ وچ رکھ نائی نے تویز پکڑیا تے منہ وچ رکھیا تے حضرت شاہ صاحب قبلہ حضور چورا شریف چلے گئے تے نائی گھر چلا گیا تے ماں بلاوے بول لئی نہ باپ بلاوے نہ بولے دھیاں پتر بلاوے نہ بولے پنڈ والے بولا نائی بولو نہیں چھڑ گیا 20 سال گزر گئے 20 سال دے بعد حضرت پیر فضل شاہ بادشاہ رحمت اللہ علیہ اس پنڈ آئے تھے پنڈ والے رل کے ترلا مارے شاہ جی اے جونے نائی نو تویز کی میں دا پا گئے ہو 20 سال ہو گئے بول دا ہی نہیں پیر فضل شاہ صاحب فرما لگے جونے نائی نو بلا کے تلے ہو جونا سامنے آئے تھے حضور قبلہ عالم فرما لگے جونے وہ سنیا تو بول دا نہیں تے جونا ہاتھ جوڑ کے تے ہاس کے کہنے لگا جی بول دا تے ہمیں جان کے کر دینا بول دا تے ہمیں تے جی آج 14 صدیاں بعد محمد دے پتران دا آ حال ہے تو میرے نبی دے کیا کہنے اچھا بولیا جو سبحان اللہ اچھا بولیا جو سبحان اللہ میں نے پتا مست ہو گئے ہو پر شیخ سادی فرماند نے اونٹ مستے ہوئے تے 1 من دی بجائے 2 من پار چک جاندہ ہے ہاتھ چوکے اچھا بلند آواز نہ بولو سبحان اللہ قل بول میرے محبوبہ میں کدی گل عرض کراں وہ جدو بلاواں تے آندے نا کونین دے والی صلی اللہ علیہ وسلم ایک حوض دے کنارے بیٹھ کے وضو فرما رہے تے میرے آقا دے قریب تو ابو جہل دا پتر اکرمہ گزریا تے نبی کریم نے وضو کردہ وے کے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم سرکار نے او دے چہرے بل وے کے کہنے لگا سنیا نبی ہو فرمایا ہاں میں نبی ہاں تے کہنے لگا جے نبی ہیں تے کو موجزہ بکھانا مسکرا کے میرے حبیب نے فرمایا میں کیوں موجزہ بکھاواں میں کوئی موجزے لے کے آیا میں بن کے موجزہ آیا تو اپنی مرضی دا مانگ میں ہمیں دا بکھا دینا اچھا بولو اپنی مرضی دا مانگ میں ہمیں دا بکھا دینا برہان من ربکم میں موجزہ لے کے نہیں میں بن کے موجزہ آیا ابو جال دا پتر اکرمہ دائیں بائیں ویکھیا کی مگا انہیں ویکھیا کہ جڑے ہاؤس دے کنارے تے حضور وضو فرما رہے نا اس ہاؤس دے دوسرے کنارے تے ایک چھوٹا جا پتھر ہے تے ابو جال دا پتر اس پتھر والی اشارہ کر کے کہنے لگا محمد او پتھر کدے پانی تے چل کے تیری بارگاہ چاوے تے کلمہ پڑھ کے مڑ واپس چلا جاوے تے میں بھی کلمہ پڑھ لواں گا حبیب کبریا نے مسکرا کے فرمایا او پڑھے گا تو تیاری کر پوچھ مولا علی کلو فمستقبلہو شجرون ولا حجرون الا وہو یقول السلام علیکہ یا رسول اللہ اسی تے ٹوریے تے زمین تنگ پہن دیو جڑے راہ چو گزر جاوے پتھروں دی ذات سلام پڑھ دے ہیں پر اکرمانو خبر نہیں کہنے لگا او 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 پتھر کدے ٹور کے تیری بارگاہ چاہ کے تے تیرا کلمہ پڑھ کے موڑ واپس جاوے سرکار دو عالم نے اس طرح کر کے ایک واری حوض دوسرے کنارے والے ایک واری ابو جال والے کے فرمایا اوتھے تے کافی پتھر نے کیڑا بلانا ہے کیڑا بلانا ہے ابو جال دا پتر اکرمہ کہنے لگا جی او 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 جڑا او قولین دے والی نے پتھر والے کے فرمایا اکرمہ کیڑا کہنے لگا پتھر کملی والے نے وے کے بھائی اشارہ کر کے فرمایا کیڑا او اجے میرے نبی بلایا نے اشارہ ہی کیتا پتھر دوڑ پیا
تے کہن لگا جی میں آیا جے میں آیا جے اجے بلایا نہیں تے پتھر کہن لگا جی میں آیا جے او گونگیاں تھی گلاں کرا جان دائے تے پتھراں تو کلمے ہیں پڑھا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے واہ واہ میں تیری عظمت قربان جاواں جدو بول دا پھر پتھر بول دے پھر درخت بول دے وہ ایڈا مٹھا بول دائے تائیوں آجی کہندے کملی والے تیرا تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں گیا او دی عظمت نو بندیا تے مننائی سی او تے پتھراں نو کلمہ پڑھاؤں گیا جدو ٹردا تے پھر پتھر بھی او دے تے سلام پڑھ دیں جدو بول دا نا انڈیا دا شہر احمد آباد اتھے کلہ دے ولی نے حضرت سید قطب شاہ قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندان چونے آپ تہجد نماز پڑھنے واسطے وضو کر کے مسجد والے جا رہے تے اچانک راہ وچ اندھیرا تے آپ نو کسی چیز نہ ٹھوکر لگی گردیاں بچ گئے تے اٹھ کے نا جڑی چیز نہ ٹھوکر لگی انہوں ہاتھ لگا کے فرما دینے ہورے لویا ہے اندھیرا سی نا فرما دینے ہورے لویا ہے کہ لکڑی ہے ہورے پتھر ہے اٹھ کے فرما لگے ہورے کی ہے صبح اٹھ کے جدو لوگاں نے اس چیز نو ویکھیا تے لوگ ویکھ کے حیران رہ گئے او دے ایک پاسے لوہا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے ہو رہے کی آج بھی چیز آپ دی قبر انور تے موجود ہے انگریز اپنے دور دے اندر کٹ کے یورپ دیاں لباسیاں چلا گئے جڑے بلے رپورٹ آئی تے رپورٹ تے لکھیا ہے ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ہو رہے کی غلامہ دے لبا جو نکل جاوے تیرا بینج پوریاں فرما دیں دے لہم ما یشاؤون عند ربهم ذالک جزاء المحسنین میاں صاحب فرما دیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر آسانوں ہاں بابا فرید میں کیڑا کلیا ورتاں تو سبحان اللہ بولو گے اجے تے لفظ کل دی گفتگو ہو رہی ہے کل اجے تے بڑا لمبا پیڑا بھائی میں اجے ایک لفظ پڑھے قرآن مجید دی آیت پاک بابا فرید رحمت اللہ علیہ شکر نال پیار سی نا فرد الافراد فرد واحد فرد الافراد فرد الفرید زہد الانبیاء امام چشت اپنے دادا تے اپنے دادا مرشد تے اپنے مرشد کامل تو کٹھا فائدہ لین والا بابا فرید نو شکر پسند نا انی پسند کہ جڑا آج بھی بوئے تے جاوے تے شکر مل دی بابا شکر دے کے بھیج دا لوگاں آپ پسند سی نا تاجر شکر دیاں بھوریاں بھر کے نا تے منڈی چ لے کے جا رہے تے بابا جی نو شکر دی خوشبو آئی تے آپ قریب آ کے تاجر نو فرما دینے ایک ہی ہے تاجر نو خیال آیا کہ بابا جی نو شکر پسند ہے جی میں آکھیا شکر ہے تے بابے کہنا بوری کھول کے کھلا کے بھی جاؤ کہنے لگا بابا جی نمک ہے ہنس کے فرمان لگے چلو جی نمک ہی ہوئے گا انہیں بازار تے منڈی جا کے جدو بوریاں کھولیاں تے ساری شکر دا نمک بن گیا لکھاں دا نقصان ہویا نا تاجر آ کے پاک بدل بابے دے قدم پکڑ کے روندا ہے رو کے کہنے لگا بابا جی نمک نہیں شکر ہے ہنس کے فرمان لگے چلو جی شکر ہی آئے گی انہیں جا کے دیکھا ساریاں بوریاں شکر بن گئیاں جڑے بلے خواجہ بیرم خانوں پتہ چلے آئے کہنے لگا بڑا عجیب بابا ہے شکر
یار دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی غلامہ دیاں بولی جاندہ آہالے شوکت تاری صاحب ہوتا ہے غلامہ دیاں بولی جاندہ آہالے حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی ملن گئے بابا فرید رحمت اللہ علیہ دو میں کرسی تھے ہمارے سامنے بیٹھے تھے بابا فرید حضرت خواجہ بہاؤدین ملتانی فرماتے ہیں بابا جی اے ولایت دی کیڑی منزل تے پہنچے ہو حضرت بابا فرید فرمان لگے حضور خواجہ صاحب آ جڑی کرسی تے بیٹھے ہو نا انہوں جے میں آکھا نا اوڈ جے میں آکھا اوڑ آپ نے آکھیا نہیں تے کرسی اوڑ پہ حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی کہا لوگ دور میں انہوں نیچے اتارو تے بابا جی فرمان لگے میں تینوں کدوں آکھیا جوڑ نیچے سبحان اللہ وہ تو غلامہ دیاں بولیاں دا حال ہے میرے نبی نے بچے نے فرمایا چل ہون بولے آ کرنا سچے مرد صفائی والے کدی کدی بولی سناما جب میں سپیڈے پہ گیا بولیاں والے تو ساری بات اتھے بکھر جائے گی گرامی قدر حضرات میں پڑھ کے جاؤں گا بابا وجہ بڑا کچھ پڑھنے والا بھائی میں عرض کی تھا جب میں کل تے گفتگو کران تے میرے کریم تے جوڑیاں دی خیرات کے ساری رات اسے تے گزر جائے گی حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ لکھ دیں کہ جنگ احد دے اندر حضور تے صحابی حضرت سعید ابو سعید خدری رضی اللہ تعالیٰ دے والد حضرت مالک بن سنان شہید ہو گئے آپ دی چھوٹی جی بچی مدینہ طیبہ دے باہر کھڑی جڑا صحابی آوے تو انہوں پوچھ دیئے میرے بابا کتھے نے میرے بابا کتھے نے سارے صحابہ نے پتہ سی شہید ہو گئے حضرت عمر فاروق ہے بچی کہنے لگی میرے بابا کتھے نے فرمایا میرے پیچھے عثمان غنی آ رہے نے انہاں کھلوں پوچھ لیں کتھے نے عثمان غنی نے عرض کر دیا میرے بابا کتھے نے فرمایا میرے پیچھے علی آ رہے ہیں انہوں نے پوچھ لے میرا بابا کتھے بے مولا علی آئے آپ نے فرمایا میرے پیچھے ابو بکر آ رہے ہیں دیئے انہوں نے پوچھ لیں بابا کتھے نے جڑے بلے صدیق اکبر آئے آپ نے نہیں پتا شہید ہو گئے بچی کہنے لگی لجپالا میرے بابا کتھے نے صدیق دے لبا جو نکل گیا دیا میرے پیچھے تیرے بابا آ رہے ہیں ادھر اسرائیل روح لے کے جا رہے ہیں مفتی احمد یار خنیمی گجراتی لکھ دینے اللہ نے فرمائی اسرائیل روح واپس لے جا کے جسم جے داخل کر دے اسرائیل عرض کی تھی یا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا سادہ قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے وہ دیتے یار دے لمحہ چو نکل جائے سنی ماں دا پتر بولے بے مرشد نال مکہ دے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ سٹیج والے تو آڈا حق تھوڑا جا زیادہ باندھا تو انہوں حضور نے اپنے ملاد دے سٹیج تے بیکھو نا عزت دیتی سارے تو اچھا کر کے بٹھائے محبوب سارے اندہ سان جائیے بھائی سارے بولو سبحان اللہ وہ دیتے غلامہ دے لبا چو نکل جائے غلامہ دے لبا چو نکل جائے میں دے ہی کہاں گا رتبہ کرام بیان کی اس بے مثال دا رتبہ کرام بیان کی اس بے جدہ کھائیے اودا گائیے میرے سائیں تاجدار چورہ شریف فرمان دو دنے پاٹھ پاوے او سونا جڑا کننا نو کھاوے تے کی کرنی او زبان ہو جڑی کھاوے محمد تے محمد دی نات نہ پڑھے میں بیان کر رہا رتبہ کراں بیان کی اس بے مثال دا جدہ تے عقیدہ تے ایمان میرے نہ میل دائے او میرے نہ رل کے تے اے ہاتھ بلند کر کے تے حضور دے نات خانہ چا اپنا نامہ لکھا لوے مل کے سارے پڑھئے رتبہ کراں بیان کی اس بے مثال دا کہ رتبہ کراں بیان کی اس بے مثال دا
نہ کوئی آمینہ مائی دلال دا اسانی نہ کوئی آمینہ مائی دلال دا کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے اللہ فرمایا محبوب کو لب کھولو تے بولو جدو محبوب بول دا پھر انج دے موجزات رونما ہوندن نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان کنتم تحبون اللہ فتبعونی محبوب تو ارشاد فرماؤ کہ جنہوں اللہ نال پیار کرے او میری جنہوں اللہ نال پیار ہے میری اتباع کرے اتباع عطائے دمانہ مفسرین نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آن والا اوتھے اوتھے قدم رکھے یہ سادہ کر کے پنجاب تے سیالکوٹ دی زبان چاکھاں اللہ دسنا چاہتا ہے میرے نہ پیار کرنے والیو جڑا رستہ میرے تک آؤندا جے محمد دی گلی چو گزر کے آؤندا جے جنہیں خدا تک پہنچنا ہے مصطفیٰ دی گلی چو گزر کے آوے اتباع کرے میرے یار دی تے جے ہور آسان کر کے ادھا ترجمہ کرا اللہ فرماندہ رنگ چڑھا لے میرے ماہی دا بولے آجے جیدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالے چھپ روے تے جیدی ماں درود دیاں لوریاں تے پالے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ فرمائے رنگ چڑھا میرے ماہی دا میرے محبوب دا رنگ چڑھا صبغت اللہ ومن احسن من اللہ صبغا وہ جڑا رنگ رب نو بڑا پسند ہے نا جڑا دے محبوب دا رنگ ہے اللہ فرماتا وہ رنگ چڑھا دنیا دا پیپر تے پرچہ ہوئے نا سکول دا کالج دا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے جڑا چیکر ہوندہ یا ٹیچر ہوندہ او پیپر کھو لیندہ تے اوپر لکھ دیندہ ہے بچہ فیل ہو گیا کیونکہ نقل مار دا پھڑیا گیا ہے پتہ چلے دنیا دے امتحان چ بچہ نقل مار دا پھڑیا جاوے او فیل ہو جاندہ ہے قبر دے امتحان چ بندہ محمد دی نقل مار دا پھڑیا جاوے پاس ہو جاندہ ہے اللہ فرماتا جے پاس ہونا ہی تے رنگ چڑھا میرے محبوب دا اتباع کر میرے یار دی یا اللہ کیویں کرا اللہ نے رجا فرمایا نہ میں کمی وے خدا دے نہ میں چودھری وے خدا دے نہ میں کسر دے محلات وے خدا دے نہ میں امیر تے غریب وے خدا دے نہ میں آقا تے غلام وے خدا دے نہ میں کالا تے گورا وے خدا دے نہ میں مقتدی تے امام وے خدا دے عرض کی دیا لکی وے خنا اللہ فرما جے منو گوریاں نال پیار ہوندا ابو اللہ برگا گورا کوئی نہیں دنیا دا چودھری 8 کلو سونے دا مالک ہے تجارت بھی بڑی بڑی دا سماون بھی بے شمار ہے اللہ نے فرمایا تبت یدا ابی لہبی تب پروردگار نے فرمایا ابو لہب برباد ہو جائے ہاتھ ٹوٹ جان عرض کی تھی اللہ تے گورا ہی بڑا ہے فرمایا نے اپنے گورے رنگ تے مانے نے اپنے یار دا رنگ سونا لگے دائے عرض کی تھی مولا پھر سونا کون ہے فرمایا مکہ دے ایک محلے جاتی مارو رنگ دا بھی گورا ذات دا بھی چودھری ہے ذرا محلے دوسرے جاتی مارو رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پانا والا او دی کمر بھی جھکی ہوئی ہے او دا لباس تار تار ہے حالت دل فگار ہے چہرے تے گرد کبار ہے آباد آئی ایدے نالی پیار ہے کیونکہ ایدہ نام بلا دل کالے نالو منہ کالا چنگا دل کالے نالوں منہ کالا چنگا جے کوئی اس نو جانے ہو منہ کالا تے دل اچھا ہوئے تاں دل یار پچھانے ہو اللہ فرمایا اے میں رنگ کالا نہیں پیا ویکھدا میں تاں دل وچ کملی والا پیا ویکھنا دل چ میرا ماہی وسد ہے گرامی قدر حضرات جناب شوکت اتاری صاحب جناب فوجی مختار صاحب دیگر انتظامیہ دے تمام نوجوان اور بزرگ اراکین علامہ صاحب قبلہ میرا دعویٰ ہی نہیں میرا ایمان بھی ہے کہ رب کائنات نے اپنی پوری 14 طبق دی کائنات دے اندر محمد دی عزت و ود کے کائنات کوئی چیز عزیز نہیں
جدا میرے نال اے ایمان ہے وہ بولیو سبحان اللہ ناموس رسالت نعرے مار دیو نا بولو نا ہن سبحان اللہ 14 طبق دی اس کائنات ہے اپنے محبوب دی عزت ناموس تو ود کے رب نو کوئی چیز عزیز نہیں اسی ملعونہ نے میرے تے تیرے نبی دی گستاخی کی تھی ہو سکتے اللہ نہ کرے اس طرح ہو جائے کہ اسی ملعونہ نو ریمہ ڈیوس دی طرح چھوڑ دیتا جائے پر اسی آج اس محفل مبارکہ جو اپنا ایک پیغام حکومت وقت نو بھیجنا چاہنے کہ یاد رکھیا جے ماما اجے بانج نہیں ہوئیاں جڑیاں غازی لمدین نو جنم دے دیا ماما اجے بانج نہیں جڑیاں غازی لمدین نو جنم دے دیا ساڑیاں ماما نے چم دے کان چا اذان سنا کے ای تے سمجھایا ہے کہ پترا یاد رکھ آیا بھی محمد دے نا تے میں تے جانا بھی محمد دے نا تے یہی عزت ناموس رسالت دے پہرے دار اسی جڑی محفل سجانا نا ملا اسی ہر محفل سنی ایک پیغام دینا چاہ رہے کہ اسی آئے بھی حضور دے نام تے ہاں تے اثر جانا بھی سرکار دے نام تے تائیوں تے احد دے میدان وچ جدوں کافر دوڑ رہے تے صحابہ پیچھے دوڑ کے مار رہے تے سیدنا صدیق اکبر نے پکار کے مکے دے کافراں نوں آکھیا سی تسی ساڈے نبی نوں مارنا اس ہو فرمایا مینوں قسم ہے کعبے دے رب دی انہاں تہانوں کافراں نوں اپنی زندگی نال پیار نہیں جنہاں محمد دے نوکراں نوں اپنی موت نال پیار ہے آج اتباع مصطفیٰ آسی عطایت مصطفیٰ دا رنگ اور رسول عربی دی عزت ناموس دے پہرے دار بن گئے وہ چھوٹے چھوٹے بچے بھی بولو گے سبحان اللہ چھوٹے چھوٹے بچے حضرت جی میرے نبی علیہ السلام نا ایک مجاہدین دے نام پہ لکھ دے احد میدان وال جانا ہے تے دو چھوٹے چھوٹے بچے ایک دی عمر 8 تے ایک دی 10 سال ہے تے آکے نا تے حضور دے سامنے کہنے لگے اے جی ساڈا بھی نام لکھو جی میں حدیث پاک وچ پڑھیا کہ ماں نے پتراں دے گلیاں وچ جڑیاں تلواراں پہ ڈال کے بھیجیا نا اس تلواراں دا قد بچے دے قد نال اونچا ہے تلواراں دے دستے بچے دے قد تو اوپر جا رہے ہیں ایک 8 تے ایک 10 سال دا میرے نبی دی بارگاہ جا کے تے بچے کہنے لگے جی ساڈا نام لکھو میرے نبی نے سر بولا کہ پیراں تک لکھا تے مسکرا پے فرمایا جاؤ بیٹا جا کے ماں دی گود وچ کھیڑ کے پل کے جوان ہوو تے بڑے ہو کے میرے دین دی خدمت کرے آ جے جاؤ بیٹا گھر بچے ایک دوسرے نوں چپا مار کے تے رون لگ پے میرے آقا فرمایا روئے کیوں تے بچے ہاتھ جوڑ کے کہنے لگا حضور تسی کہندے گھر جاؤ تے ماں نے آکھیا سی آیا جے نا ماں نے آکھیا سی اج گھر نہ آیا جے میرے دودھ نو لیک نہ لا کے آئے ہو آج میری عزت ہے میری عظمت کا خیال رکھیا جے جاؤ محمد تو قربان ہو کے آؤ میرے آقا علیہ السلام نے دوبارہ فرمایا بیٹا گھر جاؤ تے جا کے ماں بھی گودی چ آرام کرو تے بچے روئی جا رہے عرض کر دے کملی والے اسا گھر کوئی نہیں جانا بڑا پتر زوابا دے قدم پھڑدا ہے عرض کر دے کوئی میری سفارش کرے آج نوجوانوں تی چک دے رہنے وال اوتھے ٹافیاں تقسیم نہیں کیتیاں جانیاں اوتھے لنگر نہیں بنٹے جانے اوتھے گردناں اڑنیاں نہیں تے بچے بیٹا اپنے ساڈا بھی نام لکھیا جاوے صحابہ نے عرض کیتی کملی والی اے بڑا تیر انداز ہے میرے آقا نے بڑا تیر چلا اس بچے نے جتنے تیر لگائے نشانے پہ لگ گئے سرکار نے بڑے دا نام تیر انداز لکھ لیا انہوں نے کہا رہی جا رہا کہ رو کے کہنے لگا کملی والی یہ دا نام لکھیا جے میرا بھی لکھو میرے آقا نے فرمایا تو تے چھوٹا ہے نوجوانوں جملہ سن کے تڑپ جاؤ گے چھوٹا دنیا بڑے دے قریب آیا اپنے پیراں دیاں ہڈیاں چک لیاں اچائیوں کے کہنے لگا جی چھوٹا نہیں میں بھی بڑا جی میں بڑا جی وہ دی ادا ویکھ کے حضور بھی مسکرا ہوئے آئی عزت نموز تو پہرے دار سبحان اللہ حضور ویکھ کے فرمایا بیٹا تو چھوٹا ہے پھر بھی چھوٹا ہے تو بچہ نہ روئی جا رہا تو حضور وال ویکھ کے کہنے لگا جی یہ دا نام لکھا جائے
حضور فرماؤ تو تیر بڑا چنگا چلا لینا ہے. کہنے لگا جی ہے میں چھوٹا پر میں ادھے نالو تگڑا جے کشتی کرا لوں. کشتی کراؤ محبوبہ میں ادھے نالو تگڑا جے. ان صحابہ بھی ہنس رہے مسکرا رہے حضور بھی مسکرا رہے. قول آنے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹا کشتی کرو تمہیں ویر لنگوٹا کر کے آگے جڑ بلے چھوٹے نے بڑے دے آتھا بھی جی آتھا ڈالے انہوں خبر ہوگی میں چھوٹا بھی ہوں کمزور بھی ہوں بڑے دے کانے کے قریب ہوں کے کہنے لگا ویرا تیرا تے نو نبی نے لکھ لیا ہے تیرا تے کھٹیا نہیں جانا یہ کدے ڈھے جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جائے. چھوٹے نو بڑے نے چکے سینے تے بٹھا لیا انہیں اپنے ہاتھ بلند کیتے کہنے لگا لکھو جی میرا نام لکھو میں جت گیا. میرے آقا نے دونوں دا نام لکھ لیا. یہ دو میں بچے جنگی پہدے چے شہید ہو گئے. انہاں ماما دیا تو متا تو قربان جاواں جنہ اللڑ بلڑ باوے دیا لوریاں نہ لیسی پالیا محمد دیا ناتا تے درود دیا لوریاں تے پالے سن. انہاں ماما نے گھڑتی محمد دے عشق مصطفیٰ دی دیتی ہوئی سی نا عشق رسول دیا گھڑتیاں تے پالیا. انہاں ماما دا ایمان کے بے شک پتر اے ٹھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا پر اینا نالو بد کے مینوں کالیاں زلفاں والا. تے مدینے دے بچے نے پاکستان دے بچے دی گل سنو. سبحان اللہ. جڑے عزت دے پہرے دار نے نا رسول اللہ دی عزت دے پہرے دار 1956 عیسوی دی تحریک ختم نبوت پاکستان 1956 عیسوی دے اندر جدو ربواد دے اندر بہت بڑا سانحہ گزریا. میں لمبی چوڑی تاریخ وچ نہیں جا رہا. اے راول پنڈی دا بازار جتھے غازی ممتاز قادری دا جنازہ ٹریا سی. نف جنازے دے اندر الحمدللہ شریک سا 60 لاکھ دا اجتماع 60 لاکھ دا اجتماع. بابا جی 1929 عیسوی دے اندر حضرت غازی علم دین شہید رحمت اللہ علیہ دے جنازے 6 لاکھ دا اجتماع سی. بدر صغیر پاک و ہند دے اندر 6 لاکھ دا اجتماع. اس 6 لاکھ دے اجتماع بڑے بڑے جبے والے دستاراں والے پیران اعظام بڑے بڑے آستانیاں والے بڑے بڑے شیوخ الحدیث تے شیوخ القرآن بڑے بڑے علماء والے بڑے بڑے چج تے بڑے بڑے بیوروکریٹ تے علامہ اقبال ورگے تے حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ ورگے غازی نمدید دے جنازے پیچھے رول دے پھر دے تے حضرت پیر جماعت علی شاہ دے پیر مخلوق دی پیراں تھلے چٹھے گئے تے آپ دی پگڑی مبارک زمین تے گر گئی تے حضرت پیر سید حیدر شاہ بادشاہ جلال پوری رحمت اللہ علیہ نے پگڑی جھاڑ کے نا تے پیر جماعت علی شاہ دے سر تے رکھی. روئی جارے تے فرمان لگے شاہ جی کی ہویا جے مات ماری گئی ہے. تے پیر جماعت علی شاہ دی چیخ نکل گئی تے رو کے فرمان لگے متا تے آپ ہی ماریاں جانیاں سن ساڈے نانے دی توہین ہوئی سی بدلے اساں سجدہ لینے سن. او ویکھو ترخانہ دا منڈا ہی بازی لئی جاندا جے. ویکھو ترخانہ دا منڈا بازی لئی جاندا جے. 6 لاکھ دا اجتماع اس بازار دے اندر 60 لاکھ دا اجتماع راول پنڈی دے اس بازار نے دیکھا. پر ایتے بعد دی بات ہے نا 1956 عیسوی اس بازار جو ختم نبوت دے پہرے داران دا جلوس گزر رہا تے تاجدار ختم نبوت زندہ باد دے نعرے پہ لگ دے. تاجدار ختم نبوت زندہ باد دے نعرے پہ لگ دے. اچانک وقت دی حکومت نے گولی دا حکم دے دیتا. گولی چل گئی لوگ مردے نے گرفتار بھی ہوں گے. جڑے گرفتار ہیں انہوں تھانے لے کے گئے. انہوں نے ویکھیا وچ 10 سال دا سنیاں دا بچہ بھی ہے. تھانے دار کہنے لگا بچہ مرغا بن جاؤ. بچہ مرغا بن گیا. تھانے دار کہنے لگا بچیا 10 دن کنیاں جتیاں مارا. تے بچہ نگاہ اٹھا کے کہنے لگا تھانے دارا انہیں مار لے جنیاں قیامت
نو کچے اور جنہ دے سینے چ مصطفیٰ دی عزت دی پہرے داری دا ماما نے جذبہ پیدا کیتا سی آہا بے ادب کی جانن سارے ادب دی ادب نبی کی مومن ہومے بے ادب صداؤن کمینے باج ادب دے بخشش نہ ہی پاوے مریے وچ مدینے تھکے تو نہیں ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے چلو ہون بولو ہاتھ چوکے میں کچھ نہیں کہنا بے بولو بڑا سبحان اللہ اس پیڑ دیا فضامہ تے دیواراں تے ہوا اگلے سال تک وہی دینے تھے حضور دا میلاد ہویا سے اور بلند آواز نال بولو سبحان اللہ اجے تو شروع ہو اتاری صاحب میرے آقا دی عزت دا مسئلہ آ جائے نا میرے نبی دا رب بڑی غیرت والا ہے قسم خدا دی میرے نبی دا رب بڑی غیرت والا ہے جدو آ جائے نبی دی عزت دا سوال پھر رب کوئی نہ کوئی غازی لمدین پیدا فرما دے دے پھر کوئی نہ کوئی عامر چیمہ شہید آ جاتا ہے کوئی ملک ممتاز قادری آ جاتا ہے ابو جال نہ بڑا میرے نبی دا دشمن کوئی نہیں نبی کریم علیہ السلام نے فرمایا ایک موسیٰ دی قوم دا فرعون سی ابو جال میری قوم دا فرعون میری امت واسطے فرعون دنیا جو سب تو بڑا دشمن میرے نبی دا ابو جہل ابو جال چاہتا سی کہ کسی نہ کسی طریقے میں حضور دی ناموس تے کوئی نہ کوئی ٹھیس لگاندہ تھا پر وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے میاں صاحب فرماتے نے ہر دم رب خیال میرے بچ ہور نہیں کچھ سجدہ جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو بجھدا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون او قد کسے تو بجھدا ابو جال نے جدو دیکھیا نا کہ ابو بکر نے بھی کلمہ پڑھ لیا عمر نے بھی پڑھ لیا علی نے بھی پڑھیا عثمان بھی پڑھیا بلال بھی پڑھیا طلحہ بھی پڑھیا زبیر بھی پڑھیا اس دن تے ابو جال دا لگ کی ٹوٹ گیا جس نے حضرت عمر فاروق کلمہ پڑھیا ابو جال نے راتوں رات بیٹھ کے نا تے خط لکھیا اپنے یار جدا نام حبیب یمن دے رہنے والا ابو جال نے خط لکھیا کہ تو میرا پرانا یار ہے تے میری عزت خطرے چیتے جلدی مکے پہنچ حبیب یمنی صبح صبح مکے پہنچ گیا تے مکے دے بعد ابو جال نال ملاقات ہوئی تھی ابو جال نے کو دے کنہ چ روئی ٹھونس کے آکھیا کہ جتنے دن مکے رہے اپنے کنہ چ روئی نہ نکالی حبیب یمنی کہنے لگا وجہ تے میں حویلی چل کے دساں گے ابو جال حویلی لے کے آیا سردارہ نے قریش بیٹھے مکے دے کافر بیٹھے حبیب پوچھتا میں نے کیوں بلائے ابو جال کہنے لگا کہ یار تو حبیب میرا بڑا پرانا تاجر یار ہے ویسے بھی میرا تیرا یارانہ ہے تو حکیم بھی ہے دم بھی کر لینا ہے تو ویسے بھی بڑے عدب بندہ ہے سیانہ بندہ ہے میں تیرا ایک مشورہ کرنا چاہنا کہ برادری کی میرا بتیجہ لگ دے 40 سال انہیں ساڑھے چ گزارے تھے ناؤ دنائے محمد حبیب نے میرے نبی دا نام سنیا نا تو کہنے لگا نام تو بڑا سونا ہے وہ آپ کنا کو سونا ہوئے گا ابو جال کہنے لگا نا پہ نا میری حویلی چ بیٹھ کے گلو دے نال دی نہیں کرنی اچھا بولو موت گیا نہیں سرکار لے ٹائم دیتا ہے میرا تے قصور ہی کوئی تو ہٹا ایڈا لبا امتحان میرے واسطے تو نہیں ہوا بھائی روند نہ مارو یہ روند دا پتہ کہ کوئی نہ پتہ ہے اچھا میں رحیم یار خان گیا تو میں آکھیا روند نہ مارو تو ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندا ہے تے تہانوں تے پتہ ہے بھائی تسی تے مار دے رہندے ہو چلو روند نہ مارو تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ اتاری صاحب ابو جال کیا لگا کہ میں تیرے اس واسطے بلایا کہ برادری کے بتیجہ لگ رہے 40 سال انہیں سادے چ گزارے نے آج تک میری ہوتی ٹھیک چل رہی مگر ہون جدو 40 سال گزرے نے عجیب گلاں کر دے کہندے میں اللہ دا نبی آسمان تو میرے تو فرشتے نازل ہوندے نے اللہ میرا کلام فرما دے
عجیب گلا کرتے کہتا آ جڑے 360 بت کعبے چ نے سارے جھوٹے نے تے ایک ہی خدا ہے جڑا نظر بھی نہیں آتا تے وہی سچا ہے. وہ کہندا مر کے پھر زندہ ہونا. تے ابو جہل بڑی حیرت نہ کہنے لگا یار مینوں سمجھ نہیں آتی مر کے بندہ زندہ کیویں ہو گیا کیویں زندہ ہو سکتا جڑا مر جائے. اللہ نے فرمایا قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم. اللہ فرما چلیا تینوں سمجھ نہیں آتی جڑا رب تینوں پہلی بار بنا سکتا ہے وہ دوسری بار بھی بنا سکتا ہے. ابو جہل کہنے لگا مینوں سمجھ نہیں آئی. حبیب نے کہنے لگا کہ میں تینوں اس واسطے بلائے کہ او دے نال کوئی گل بات کر انہوں کوئی دم کر. توجہ ہے انہوں دم کر. دیکھو پہلا بندہ نہیں جڑا دم کرن آئے اس تو پہلے بھی ایک دم کرن آیا میرے نبی نے. ابو جہل نے بلایا وہ جدو دم کرن واسطے حضور دے سامنے بیٹھا نا تو دم تو پہلے حضور پڑھن لگ پہ. حضور فرماتے نے الحمدللہ الذی نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له. آج میرے نبی اینا فرمایا تو جدہ نام سی زماد وہ جڑا میرے نبی نو دم کرنا آیا وہ بے دم ہو گیا. وہ بے دم ہو گیا. میرے نبی دے چہرے والے ویکھی جاوے تے کہنے لگا جو پڑھیا جے پھر پڑھیا جے. حضور دوبارہ پڑھیا تے کہنے لگا ایک باری پھر پڑھیا جے. تیسری باری میرے نبی فرمایا نا جدو پڑھیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا ہون کلمہ پڑھایا جے. ابو جہل حبیب نو کہنے لگا یار سنیا تو بھی دم کر لے. انہوں دم کر کے انہوں کیا ایویں دیاں گلاں نہ کرے میری چودت خطرے چ پہ گئی. کہ تسی چاہ دے تے میں ایک پریت دی گل سناواں تر میں جانا پر تہاڈی کیتی مینوں یاد رہے. یہ اتاری صاحب مینوں اڈے تو لے کے آئے نے میرے نال گڈی چ بیٹھے. مینوں پتہ کی فرما رہے سن آسی صاحب تساں بڑیاں تقریراں کیتیاں میرے پنڈ آؤ گے یاد ہی کرو گے. انہاں دی گل دی مینوں ہن سمجھ آئی. اللہ اکبر. روند نہ مارو کیا اچھا بولو سبحان اللہ. ہے ابو جہل میرے نبی کا دشمن. میدان بدر دا ویلا ہے تو اسلام تے کفر دی پہلی جنگ ہے. صبح جنگ ہونی یوم الفرقان کفر تے اسلام دی پہلی جنگ تے ادھر ابو جہل دا لشکر 1000 تے ادھر 313. او شراب تے کباب دے نشے والے انہاں 17واں روزہ رکھیا. او سر تو لے کے پیراں تک لوہے دے لباس وچ ایک پھٹے لباس پا کے آئے. او تلواراں تے نیزے تے بھالے لے کے آئے تے ایک کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹر پئے. ادھر بھی لشکر تے ادھر بھی لشکر. ادھی رات ویلے شراب پی کے تے اپنے خیمے ابو جہل بیٹھے تے ابو جہل دا ایک بچپن دا یار جدا نام ہے اخنس بن شریک. یہ دونوں یار ابو جہل دے خیمے چ بیٹھے شراب پی رہے. صبح جنگ سامنے میرے نبی دا لشکر ہے ادھر ابو جہل دا لشکر ہے. تے اخنس بن شریک اپنے یار ابو جہل نو کہنے لگا ادھی رات دا ویلا ہے یا خیمے چ تو ہے تے یا میں ہاں تیسرا فرد کوئی نہیں. سچی دسی ابو جہل نبی نہ تیری دشمنی بھی ہے پر میں تینوں واسطہ دے کے کہنا جو جھوٹ نہ بولی مینوں سچی دس محمد دے بارے تیرا خیال کی. سبحان اپنے نبی نہ جنہ پیارے انہاں اونچا بولے سبحان اللہ. اخنس بن شریک کہنے لگا مینوں دس تیرا محمد دے بارے خیال کی. ادھی رات دے ابو جہل کہنے لگا خیمے چ یا تو ہے یا میں ہوں. صبح میرے نبی نال جنگ بھی ہونی ہے. اسلام تے کفر دی پہلی جنگ ہوے گی. ابو جہل کہنے لگا اخنس بن شریک میں اسے رب دی قسم ہے جڑا مکے والے کعبے دا رب ہے. کہنے لگا جی محمد بارے پوچھنا ہے تے سچی گل ہے میں جھوٹا ہاں محمد سچا. ابو جہل پتا سی وہ سچا میں جھوٹا مگر وہ چودر ختمے چ نا. حبیب نو کہنے لگا چل یار دم کر جے دم نہ کم نہ چلے تے حکیم ہے کو دوائی دے. تے جے دوائی نہ کم نہ چلے تے پرے دا سیاںا بندہ دے نال کو گل بات کر یار تیری عزت بچ جائے. حبیب یمنی کہنے لگا ابو جہل نو اچھا پھر بلاؤ محمد نو. ابو جہل اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا کو محمد نو بلان جاوے بھائی جڑے والے دروازے تے ٹریا نا بلان والا تے ابو جہل کہنے لگا او رک در او رکیا تے ابو جہل
حبیب نو کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کرے گا کی بلا کیوں رہے حبیب یونی کہنے لگا میں حکیم آیا بے قادر نبض پکڑا گا نبض بیس کے دسانگا مسئلہ کی ہے ابو جان طرف کے کہنے لگا نانا خدا ہاتھ پھڑ لئیے گل مک جاندی ہے حبیب کہنے لگا بجا کی ہے ابو جان کہنے لگا یا اتنے بجا ہے جدا ہاتھ پھڑ لیندہ ہے خدا ہاتھ پھڑ کے رب دے ہاتھاں وچ پھڑا دے ہاتھ نہیں پکڑنا او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئے کافر جیڑا وکھے آکھے ابو جہل کہنے لگا ہاتھ نہیں پکڑنا چلو حبیب کہنے لگا چلو میں ہاتھ نہیں پکڑتا بلاؤ تو صحیح ابو جہل کہنے لگا چل میں بلاتے دیواں پر پہلے میں نو دس کرے گا کی کرے گا حبیب کہنے لگا کرنا کی ہے جدو آوے گا او دی اکھ وچ اکھ پا کے رنگ وکھاں گا اکھ دا رنگ ویکھ کے دساں گا مسئلہ کی ہے ابو جہل کہنے لگا نانا اکھ وچ ویکھ لئیے گل مک جاندی ہے بلال نے او دی اکھ وچ ویکھیا ایسی مستی چ رہندا ہے میں بلال نو کہنا تیری جان کر دیواں گا تے بلال کہندا کر دے میری جان کر دے میری جان کر دے جے محمد ایمان ڈریا میں رب دی جان کی کرنی ایسیاں سونیاں یار دیاں اکھیاں نے جنہیں پر کے سرائیاں رکھیاں نے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے آنکھیں چ نہیں بکھنا حبیب کہنے لگا چلو ٹھیک ہے بلاؤ تو صحیح ابو جہل کہنے لگا بلاتے دیواں پہلے دس کرے گا کی حبیب کہنے لگا جڑے ویلے آوے گا میں دینا دو چار گلا کر کے بیٹھا گا او دا دماغی تبادل کیویں دا ہے او دے مطابق علاج کراں گا ابو جہل کہنے لگا نانا گل تے کرنی نہیں ایڈیاں مٹھیاں گلاں کردائی گلاں جی پتھراں دے کلمے پڑھا لیندا میں مٹھی چ بند کر کے آکھے دس نبیت میری مٹھی چ کیے پتہ چلیا اینا کہ ایمان تے ابو جہل بھی رکھدا سی جے نبی ہوئے تے دس لیندا جڑے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتہ تیرے نال تے ابو جہل چنگا اونوں بھی پتہ سی نبی دس لیندا کہن لگا جے نبی ہے تے دس مٹھی چ کیے سوال وچ جواب سوال وچ انہیں آکھیا جے نبی نو پھر دس کیونکہ نبی دس لیں بہرحال میں حوالے تے چلی جا رہے کہنے لگا میں کینکریوں لے کے گیا تیار حیرت دی گل محمد بنو کہنے لگے نبوت ای نہیں ہوندی کہ میں دساں مٹھی چکی نبوت اے جو تیری مٹھی چ او دسے میں کھاؤں نا ابو جہل کہنے لگا یار میں حیرت نہ ویکھ کے آکھیا جو میری مٹھی چ تے بولدا ہی نہیں تے ہس میرے نبی نے فرمایا لے ایویں نہیں بولدا ابو جہل کہندا یار جب میں مٹھی کرنا لائی تے حبیب میں حیران رہ گیا مٹھی میری ہاتھ میرا قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد اپنا مٹھی کرنا لائی تے پتھرا جو آواز آئی ہے تے ایسی بھی پتھر ہاں پر تو ہوئے کیویں دا پتھر سانو محمد دی سمجھ آ گئی تین وجہ سمجھ نہیں ابو جہل کہنے لگا نا یار تے نہ گل نہ کری تھوڑا جب بولو تو انہوں نظر نہ سبحان اللہ گل نہ کری حبیب کہنے لگا چلو گل نہیں کرتا بلاؤ تو صحیح ابو جہل کہنے لگا پہلے دس کریں گا کہنے لگا جدو آوے گا نا تو میرے قریب بیٹھے گا تو میں بس نہ سبحان اللہ وہ دی مہک سونگا گا نا جب
تو میں نے پتہ چل جائے گا مسئلہ کی. ابو جہل سارے کافروں نے کہنے لگا اینو سمجھاؤ وہ دی خوشبو کی سن لی ہے وہ تے مکے دی جڑی گلی جو گزر گئے 8 دن خوشبو ہوتی ان کی مہک نے دل کے اعلیٰ حضرت نے آمینی فرمایا ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے حدیث پاک کے چاندہ کہ علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ فرماتے نے بابا آیا مدینہ میرے نبی دی بارگاہ کہنے لگا صبح بیٹی دی شادی ہے تو کو تحفہ دیو بیٹی واسطے. حضور کو تحفہ نہیں. حضور نے فرمایا بابا او لکڑی دی ٹہنی کھجور دی لے کے بابا ٹہنی لے کے. حضور فرمایا جا بابے کے شیشی لے کے آ. بابا شیشی لے کے آیا. نوجوانوں کھجور دی ٹہنی دے نال میرے نبی نے اس طرح کر کے نا اپنے بادوں تو پسینہ مبارک صاف کر کے شیشی بھر کے نا تے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے انہوں عطر تے خوشبوواں نہ لگاویں محمد دا پسینہ لگا دیویں. آج تحفہ لے جا. بابے دی بیٹی دلہن بن گئی نے نبی دا پسینہ لگایا ادا دماغ دولہ بل کے آیا نبی دا پسینہ لگا دیتا. حدیث پاک چاہتا ہے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبواں والیاں دا گھر ہے. شارحین فرماندے نے او دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جمدی رہی او دے وچوں محمد دی خوشبو ہوندی. ابو جہل کہنے لگا وہ دی خوشبو کی سونگی یہ تے جڑی گلی چ گزر جاوے. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نے اپنا ہاتھ چوم رہے ہیں. آپ دے شاگرد حضرت خیر التابعین سید التابعین حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے. حضرت انس بن مالک صحابی رسول نے پوچھنے لگے حضور کبھی کسی اپنا ہاتھ بھی چومیا؟ فرمایا ہاتھ نے نبی دے ہاتھ نو چومیا نا تے مینوں یار دی خوشبو آ رہی ہے. گرامی قدر میں کیڑا رنگ پیش کرا. ابو جہل کہنے لگا کیویں بلاواں؟ کافر کہنے لگے چودھری صاحب ایک باری تے بلانا ہی. ابو جہل نے پیغام دینے والے نے آکھیا بلا کے لے آؤ. ادھر بلان والا گیا تے ابو جہل اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خبردار اج جے محمد میری حویلی آوے تو کوئی بندہ اٹھ کے کھڑا نہ ہوئے. خبردار جے کوئی اٹھیا تسی ایویں ادا ادب کر دو. قیام تعظیمی منع ہے. علماء سمجھ گئے قیام تعظیمی منع ہے. نہیں سمجھے تسی جمعہ دی نماز تو بعد مدینے والا منہ کر کے تے ہاتھ جو بن کے تے پڑھ دیو نا مصطفیٰ جان رحمت پہ لاکھاں سلام. بیلی لوگ لکھ دے نا ایک کھلو کے سلام کرنا تے مدینے والا منہ کر کے کرنا کتھے لکھے پتہ لگے اج دے نہیں بڑے میں کسی دے خلاف گل نہیں کر رہا. میں اپنا عقیدہ بیان کر رہا. قیام تعظیمی کہندے منع ہے. لوگ کہندے کتھے لکھے کھڑیا ہو کے درود و سلام پڑھنا. اج تو جنازہ پڑھ جاندے ہو تو وہ جدو تیسری تکبیر پڑھ کے پڑھ دے اللہم صلی علی محمد و علی محمد کما صلیتا وسلم تا ایک کھلوتے بھی ہو منہ بھی مدینے والا ہاتھ بھی بندے تو کہندے وسلم تا. پتہ لگیا کھلو کے ہاتھ بن کے مدینے والا منہ کر کے سلام پڑھنا. ابو جہل کہنے لگا خبردار کھڑا کوئی نہ ہوئے. ادھر سرکار نے پیغام ملیا کہ حضور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ لے کے ٹورے نا تے اما خدیجہ بھی پیچھے پیچھے کیونکہ دور آغاز تھی نا اسلام دا خطرہ بڑا. اما خدیجہ بھی پیچھے پیچھے آ تے سرکار ٹورے آ رہے نا تے ابو جہل خبردار کوئی اٹھے نا. ادھر سرکار قریب آئے تے اللہ فرمایا جبریل جی مولا. فرمایا ابو جہل کے اندر محبوب آوے تو اٹھنا نہیں. جبریل عرض کی اللہ تے میرے لیے کی حکم ہے. اللہ فرمایا کون ساڑھے بارے چتے نہیں نا کہ میرا ماہی آوے تے کوئی اٹھے ہی نا.
جبریل عرض کی جی ساڑھے لئے کی حکم ہے آمد انہوں ناموسے رسالت سناما جی ساڑھے لئے کی حکم ہے اللہ فرما فرشتیاں دی ٹولی نال لے جا تے انج کر ایک ایک چودری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے تے ابو جال دے سر تے تو آپ کھلو جا یا اللہ کرنا کی ہے فرمایا جو ہی میرا ماہی پہلا قدم ابو جال دی حویلی رکھے تے جیڑا نہ اٹھے ہون بھی نہ بولو تو میں کیڑا جملہ لے کے جڑا انج نہ اٹھے نا یار دا وینج کروا لواں گے جے تسی تھکے نہیں تے میں پرید دی گل سنا دیواں سچا بولو موتیاں دی سرکار میں جلدی جان چھڑ دینی ہے بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا ہے سبحان اللہ خیر سے بدر دا میدان ادھر 1000 تے ادھر 313 تے بھوکے پیٹ والے تے 17واں روزہ رکھیا تے میرے نبی سجدے چ روئے نا جدوں ابو جال دی فوج نو ویکھیا کالیں دے والی نے رو کے عرض کیتی میں پتھر کھا کے میں کنڈیاں تے چل کے یہ 313 بنا کے لے کے آیا عرض کیتی اللہ جی اج مر گئے قیامت تک تیرا نام کسے نہیں لینا اس درد نال میرے نبی روئے سرکار دی کملی مبارک زمین تے گر گئی صدیق اکبر نے جفا ماریا عرض کیتی سونیا رونا آوے خلا دی مدد آ گئی جے ٹھنڈی جی ہوا چلی میرے آقا فرمایا کون ہے عرض کیتی کملی باندیا میں میکائیل 1000 فرشتہ لے کے آیا میرے نبی سجدے سے رو رہے ٹھنڈی جی ہوا چلی حضور نے فرمایا کون ہے اسرافیل 3000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی ہوا چلی میرے آقا فرمایا کون ہے عرض کیتی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی ہوا چلی میرے آقا فرمایا کون ہے عرض کیتی اسرائیل ملک الموت آیا میرے آقا نے فرمایا تو کدھر آیا تو تے جانا لینا نے اسرائیل عرض کیتی کملی والے آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا جدو بھی آیا تیرے دشمنہ دے بیڑے یاواں گا سونیا جدو تیرے غلامہ دے بیڑے آیا نا والذی یصلی علیکم و ملائکۃ سلام کرنا آیا پتہ چلے ابو جہل جدو میرے نبی کے مقابلے تے ہوندا تے جبریل آ جاندا یہ تھکے نہیں تو پھر گل سنا دوں ہن میں علماء موجود نے تھکے بھی بیٹھے ہو تسی اجے تے میں شہادت والے پیڑے جانا سی اجے تے میں صرف بس شروع ہی ہویا سا وقت تے مک چلے آئے تساں سبحان اللہ ماشاءاللہ بڑا سونا بولیا اچھا بھی بولیو یہ تے نبی ہے نا یا جی جدو جدی فتح مکہ دے دہاڑے مولا علی توڑ رہے نا تے میرے نبی فرمایا علی ہنس کے اور عرض کی تھی کملی والیا خدا دے عرش دے نال سر تے لگ دے تے میں حیرانہ کملی والیا جی اجازت ہوئے تے میں علامہ عبدالرحمن صفوری نے لکھا جی اجازت ہوئے تے میں پاوا پکڑ کے عرش دا تے زمین تے لے جاواں مسکرا کے فرمایا جڑے کام لائے چھپ کر کے کری جا تے مولا علی نے جدو بت توڑ کے چھلانگ ماری نا حبل بت نو توڑیا تے چھلانگ ماری تے پھر مسکرائے تے حضور فرمایا ہنسیا کیوں عرض کیتی یا رسول اللہ رب دے عرش تے چھلانگ ماری سٹ نہیں لگی ہنس پیا تے میرے نبی فرمایا تینوں عرش تے چڑھان والا نبی تے اتارن والا جبریل ہوے سٹ کیوں لگ نمبر 2 حضرت مولا علی فرماتے ہیں احد دے میدان وچ مینوں 17 زخم لگے جدوں 17واں زخم لگا تے فرماتے ہیں میں گر گیا تے میں ویکھیا ایک سفید لباس والا تے میرا دمن پکڑ کے تے اٹھا کے کہندا اٹھ علی مار نبی دے دشمناں نوں مولا علی فرماتے ہیں یاد سن لے جدوں میں اٹھ کے ویکھیا تے بندہ غائب ہو گیا حضور جبریل سی میرا جملہ یاد رکھیا جی پتہ چلیا اج بچہ ڈگے نا تو انہوں جلدی جلدی ماں اٹھا دی ہے بچہ ڈگے باپ اٹھاندہ ہے بہن اٹھاندی پھپھو تائی ماسی خالہ کوئی اٹھا لیندہ ہے علی تیری عظمت تو صدقے جامع تو جدوں ڈگنا تو انہوں جبریل اٹھاواں دے یاد ہے میرے نبی دا مقابلہ ابو جہل تے جبریل آ رہے ہو تے نبی دے غلام گردے تے جبریل اٹھاواں آ جاندا ادھر سرکار آئے کون ہے دے والی آئے نا پہلا قدم میرے نبی نے رکھے ابو جہل کہنے لگا کوئی اٹھے نا میرے آقا ڈردے ڈردے آ رہے جبریل نے کلہ تو پڑھ کے جبریل نے ابو جہل نو کھڑا کر دیتا ابو جہل بلوے کے سارے چودھری اٹھ کے کھڑے ہو گئے میرے آقا بیٹھ کے فرمایا بیٹھ جاؤ سارے بیٹھ کے ابو جہل جے بھی کھڑا ہے حضور نے فرمایا تو بھی بیٹھ جاؤ
جبریل نے کن چھڑے ابو جال بیٹھے آؤ نا دا کھونی مار کے کہنے لگا چچا دی کی ہویا ہے کہنے لگا جے سچی پوچھے پتہ چلے آئی نہیں بنی بس بھائی میں ان گل مکا دے میرے آقا تشریف فرماتے حبیبی امنی ویکھ کے نزول وال کہنے لگا توڑا دعویٰ کی فرما اللہ دا نبی بن کے آیا کہنے لگا جی نبی ہوتے پھر معجزے بھی لے کے آئے ہو فرما تو مگ کیویں دا مگ نے کہنے لگا دو سوال نے ایک سوال میں دساں گا تسی جواب دیو گے دوسرا سوال بھی تسا دسنا جواب بھی تسا دینا ہے حضور فرما پہلا سوال کہنے لگا اے ابو جال میرا یار ہے تے ایک کہندا تسی نبی نہیں جادوگر ہو معاذ اللہ تے جادو زمین تے چلدا آسمان تے نہیں تے جے تسی نبی ہو تے اپنے دعوے دی دلیل وچ کوئی آسمانی معجزہ وکھاؤ تاکہ اے بھی مان جائے کہ تساں جادو نہیں کیتا معجزہ دکھایا کوئی آسمانی حضور مسکرا کے فرمایا تسی دسو کہنے لگا کدے چن توڑ دیو نا توڑ کے جوڑ بھی دیو یاد رکھیو اس ویلے رات نہیں دن سی اور دوپہر دا ویلا سی جدو حبیب نے آکھا نا چند توڑ کے تے جوڑ کے وکھاؤ میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے حضور فرما ہوں نہیں چلو ہوں نہیں چلو ہوں نہیں چلو قولین دے والی صلی اللہ علیہ وسلم اٹھ کے ٹور پہ ابو بکر صدیق بھی جا رہے کافر بھی اٹھ کے کھڑے ہو گئے ابو جال بھی ٹوٹا نال جا رہے ہیں ابو جال دا چہرہ لٹ گیا نادے نے پوچھا چچا جی کی آیا ہے کہنے لگا انہیں کہہ دیتا ہے انہیں کر دینا میرے نبی ٹورے ٹورے کوہے ابو قبیس آج بھی صفا مروہ والے دروازے جو بیت اللہ جو نکلے تھے دائیں طرف جڑا پہاڑ ہے وہ آج بھی میرے نبی دے معجزے دا گواہ بن کے کھلوتا ہے اس پہاڑ دی چوٹی تے لے کے میرے نبی ابو جالو ابو لہب سارے عتبہ قتیبہ تے شیبہ ورگے کٹھے ہو کے چودھری کھڑے میرے نبی نے حبیب والوے کیا فرمایا دیکھ رہے ہیں جی دیکھ رہے ہیں سامنے سورج پہ چمکے میرے والوے کے حضور نے رات ہو گئی سامنے چوبی دا چن پہ چمکے حضور حبیب والوے کے تے چن والوے کے فرما لگے توڑ دے گھر جا کے بولے توڑ دے حبیب حضور والوے کے کہا لگے جی توڑ دے میں لمبی گل نہیں کردا اے اس طرح نہیں تلوار نہیں ماری انگلی نہیں ماری اشارہ کی تیرے اشارے کی طاقت تو صدقے جاؤں پھر انگلی کی طاقت کیا کہے تیجی دی انگلی چاہ طاقت ہے دے پنجے جا زور کون دسے تو پھر دے بازو دی طاقت دے جسم دی طاقت دا کی بیان دے اشارے دی طاقت کی ایسا کر کے میرے نبی دے ناخن دا اشارہ انگلی دا نہیں ناخن دا چند دو ٹکڑے ایک ادھر آ گیا ایک ادھر آ گیا ہے نا حبیب والوے کے میرے نبی فرمایا ویکھ رہے ہیں جی ویکھ رہے ہیں ابو جال فرمایا ویکھ رہے ہیں عتبہ ویکھ رہے ہیں شیبہ ویکھ رہے ہیں قتیبہ جی ویکھ رہے ہیں حضور علیہ السلام والوے کے کہا لگا جی ذرا جوڑ نہیں دیں گے قولین دے والی نے اشارہ کی تے چن جڑ گیا تے چن وچ آواز آئی سونے اج توڑن تے جوڑن دیاں گلاں پہ کر دینے انہاں نوں کی خبر ہوے جدوں پنگوڑے دی اشارے کردا رہیا میں تیرے اشارے سے نچدا بھی رہیا وا نوجوان اج بچہ کھلونا کھیل دیاں توڑ دے وے ماں جھڑک مار دی ہے تے باپ کہندا جھڑکی مار اے دسی کی ہویا میں ہور لے دیواں گا پتہ لگیا جدا کھلونا میں توڑ بھی لیندا جوڑ بھی لیندا اے کھلونا میرے نبی دا ہے جدوں دل کردا کھیڈ لیندا جدوں دل کردا توڑ بس بھائی کونین دے والی جوڑے تو حضور نے فرما حبیب اگلے سوال اگلا سوال کی انہوں میاں صاحب نے زبان چاہتے ہیں پھنس گئی جان شکنجے اندر جوں میں کیوں میں شہزادہ لو آپ پھنس گئی جان شکنجے اندر جوں میں لینے میں چگنا رو آکھے آج رو محمد آج رو میں تمنا بھائی میرا خیال ہے میں ایک گھنٹہ پہنو یہ سناؤں گا ایک گھنٹہ شہادت سناؤں گا مگر زیادہ وقت ہو گیا چلو میں مختصر کر لینا مزید اختصار رسول عربی صلی اللہ علیہ وسلم انتظامیہ میں بار بار کہہ رہے ہیں میں تقریر نہیں کرنا جنہی حضم ہو جائے ورنہ یہ انتظامیہ دا
سی کہ پہلی بار آئے ہو جس سانو رج کے سنایا جائے میں سارا رستہ بھائی اتاری صاحب سمجھان دے آئے میں گھٹی ہوئی فرما دوسرا سوال کہنے لگا سوال بھی دو سوتے جواب بھی دے کون لینڈ والی نے فرمایا یمن جتے بھی ایک بیٹی ہے ابھی بیٹی بڑی پیاری ہے پر اتھا تو نبی نہیں ہے کنہ تو ڈوری ہے ہتھا تو مذور ہے دماغ دی مذور ہے زبان دی گنگی ہے تیرا خیال ہے اللہ تیری بیٹے میں شفا دے وے حبیب نے قدم پھڑ لے کے لگا کلمہ پڑھا میرے آقا فرمایا ہویا کیا کہنے لگا خیال آیا جڑا مکے بہ گئی یمن دیاں 10 سجدہ ہے او فرشاں سے بہ کے عرشاں دیاں بھی 10 سجدہ ہے حبیب نے کلمہ پڑھیا تے یمن جا کے دروازہ کھڑکایا بیٹی دی آواز آئی ابا جی میں پیونی آکے بیٹی دروازہ کھولے آؤ نالے محمد کلمہ پڑھ دی ہے حبیب سینے لگا کے پوچھیا بیٹی تینوں شفا کی میں ملی کہنے لگی تو پیر ویلے سنیا رات ہو گئی بابا میری اکھ لگی چن ٹوٹ گیا ایک سونا جہا خواب وچ آیا انہیں میرے جسم سے ہاتھ پھیریا مینوں شفا مل گئی انہیں آخیا بیٹی تیرے باپ نے کلمہ پڑھ لیا ہے تو بھی میرا کلمہ پڑھ لے حبیب کہنے لگا نہیں دھیے نہ بڑے نصیبہ والا نہ ان نبی نو بیس کے آیا نہ لے آدھا کلمہ پڑھ کے آیا سینے لگ کے کہنے لگی بابا میں بڑی نصیبہ والی تو تے جا کے کلمہ پڑھ کے آئے میں نو آ کے پڑھا کے گیا میں نے آ کے پڑھا کے گیا رب کائنات نے اپنی 14 طبق دی کائنات کی سب تو زیادہ جڑی چیز عزیز او محمد دی عزت دی ناموس رسالت گرامی قدر پامے مقابلے جو کوئی بھی ہوئے اللہ میرے محبوب نے کدے شکست نہیں ہومد دے دو تو غلامہ نے شکست نہیں ہومد دے شہادت دے متعلق دوست کہہ رہے سن کسنا دے وقت تے زیادہ ہو گیا بھئی میں اختصار نہ 2-4 کلمات اس حوالے نہ عرض کر دے وقت فتح بھی انہی دے حوالے نہ بھی گرامی قدر امام علی مقام رضی اللہ تعالیٰ نے شخصیت ہے جنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے موڑے تے کھیڑ کے جوانی گزاری بچپن گزارے تو سیدہ زہرا پاک دی گودی سو کے اپنی زندگی گزاری جنہ تے جدو بھی آرام کرنا دل کرتا تا زہرا دی گودی تے کھیڑنا دل کرتا مصطفیٰ دے کندھے تے چڑھ جاتے جس نے نانا کا وعدہ وفا کر دیا 72 لاشا دا ڈھیر تے کربلا دے میدان چ کھلو کے تے پوچھتے نے پہ راضی ہے تو آواز ہے تو راضی ہے اکھیا میں اجے بھی راضی ہے قاسم و عباس دے کے بھی نصیحت ہاریا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ماریا اکھیا میں سارا کچھ دے کے راضی ہے تو آواز ہے ارجعی الی ربک راضیۃ مرضیہ یہ تو اجے بھی راضی ہے نا تے حسین تو تے میرے نا تو مر چلیا میں تیرے تے راضی ہاں قیامت تک جڑا تیرے نا تے مر جائے اسی اودے تو بھی راضی ہاں امام نے جدو دستار رکھی نا نانے والی سر پہ جبہ امیر حمزہ دا تے پڑکا امام حسن دا پہنیا تے مولا علی دی ذوالفقار حیدری پکڑی حاکم صاحب انج پیا لگے جویں شب اسرا دا دولہا معراج کرن چلیا میرے امام نے زینب دے سے ہاتھ رکھ کے فرمایا میں چلیاں تے اپنے پردے کا خیال رکھی تے میری سکینہ کا خیال رکھے سواری تے بیٹھ کے محمیز لگائی نا ایڈی ماری تیسری ایڈی ماری تے سواری ٹرے نہ تے فرمایا میں نے پتا تو صبح دا لاشاں چک چک کے تھک گیا بے وفائی نہ کر میں نے ایک بار کربلا دے میدان چلا جا میں وعدہ کرنا میرے بعد کوئی نہیں آئے تے گھوڑے نے عرض کی لجپالا اصحاب کہف نہ لگے تے کتا وفادار ہو جاتا ہے تے لجپالا ساری زندگی تیرے قدمہ نہ لگا رہا میری وفاداری تے شک نہ کر فرمایا ٹردا نہیں گھوڑے نے جواب نہیں دیتا پر مڑ مڑ کے خیمے وال دیکھے امام علی مقام نے جدو مڑ کے خیمے وال دیکھے نا لوگوں کلیجہ پھٹ جاندہ ہے کلیجہ تے ہاتھ رکھے گل سنے آجے جدو امام نے مڑ کے خیمے وال دیکھیا 7 سال دی اولاد لی جی سکینہ جیڑی اپنی ماں رو باپ دی گودی چ بے ہوش تھی تے جنہوں چم کے امام ٹر پہ انہوں ہوش آ گیا وہ دروازے دی خیمے دی دروازے دی اوٹے چ کھڑی تو دے بعد ہاتھ نظری آوے
پردے جو پردہ دار بچی کھڑی ہے تے نالے ہاتھ جوڑے نالے رو کے کہہ رہی ہے بابا جائینا بابا نا جایا جے میرے امام گھوڑے تو زمین پہ آئے سکینہ سینے لگا کے فرمایا سکینہ ندھیے اج نہیں کریدا سکینہ نے جب مار لیا عرض کر دیے بابا پردیسن دھیاں نال بھی اج نہیں کریدا فرمایا سکینہ رونا ندھیے میں پانی لے کے آنا سکینہ جب مار لیا کہ کہنے لگی بابا میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی ہاتھ جوڑ کے کہنے لگی بابا نہ جایا جائے اکبر گیا نہیں آیا اصغر گیا نہیں آیا عباس چچا گیا نہیں آیا بابا نہ جایا جائے کنوں بابا آکھاگی کدھر سینے سے سواگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جا عرض کی تھی بابا امی نال لشکر سودا ہے فرمایا نہیں دیئے قانون بدل گئے مدینے دیا گلانے ہن تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئے گا ہاتھ جوڑ کے کہنے لگی بابا مدینے کی دے نال جوانگی نہ کنوں بابا یا کھانگی روانگی چپ کون کرائے گا کہنے لگی بابا جنہ دے باپ مر جاندے میں اتے ویرانو ملنے ہوندیاں نے کتھے جاوانگی میرا ویر بھی کوئی نہیں میرا ویر بھی کوئی نہیں اے بھیاں لئی پردیس میں بابلے اے پترا لئی جاگیرہ چپ رہنا کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیرہ عرض کر دیے بابا جان دیوار دسیا دے اے یتیم کنوں آخ دینے فرمائے سکینہ کیوں پچھنی ہے عرض کر دیے بابا سارے پہ آخ دینے سکینہ یتیم چلی ہے فرمایا نہیں سکینہ میری دا باپ مر جائے تو بچہ یتیم دائی سکینہ جفا مارے کہنے لگی بابا نہ جایا جائے اپنی سکینہ میں یتیم نہ کرے آجائے میں مدینے دیکھے آئی جنہ دے باپ مر جاندے او دیاں دیواراں لگ کھروں دیاں نے جنہ دے باپ مر جاندے او نکراں چ بیٹھ روندیاں نے عرض کر دیے بابا نہ جایا امام نے فرمایا زینب ذرا خیمے چ سکینہ نو لے جاؤ اولاداں والے ہو صبح کام تے جاوے ہو بچے لتاں نو چمڑ دینے کہ ماما کھٹ کے اتار دیاں بچیاں دیاں چیخاں نکل جاندیاں نے تمہارے بچیاں نو پتہ ہو جائے شام ویلے پاپا آ جانا انہوں پتہ بابا ٹر گیا یا انہوں کوئی نہیں سیدہ زینب کھج کے سینے نلے اتارے سکینہ دی چیخ نکل گئی کہنے لگی پھوپھی اماں دو کڑیاں ٹھہر جاؤ تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب خیمے والا ٹریاں کہ رو کے فرما دیا شالا مرنا اے ویر کسے دے اے نہ ہون نمانیاں بہنا جس بہن جاؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا چھڑ کے امام علی مقام دا سر اقدس یزید دے دربارے چڑھ یزید ظالم نے میرے امام نے ہونٹا تے چھڑی ماری
حضور ایک صحابی بڑے نے 90 سال دے اٹھ کے کھڑے ہو کے فرمان لگے ظالمہ نہ مارو انہاں نوں ہوٹل میں نبی نوں چمدے ویکھیے امام زین العابدین نوں یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا فرما کے میں کہنے لگا او ویکھ تیرے باپ دا سر تھال وچ تے میں تخت تے بیٹھا ابن کثیر نے لکھا کہ امام زین العابدین نے ویکھیا ادھر اذان دی آواز آئی تے آواز آئی اشہد ان محمد رسول اللہ فرما میرے اذان دینے والے تینوں محمد دی قسم ہے چپ کر جا وہ چپ کیتا تے فرما لگے اے اذان ہے تیرے نانے دا نا کہ میرے نانے دا نا یزید کہنے لگا نانا تے تیرا یہ فرما پھر تو ہار گیا تے حسین جت گیا یزید پوچھتا کہ میں فرما میرا بابا تیرے تخت واسطے نہیں لڑیا میرا بابا تے کسی پتھر نوں ٹھوکر مار کے گزر جائے تے تخت بنا دیندا یزید کہنے لگا کیوں لڑیا فرما تو چاہندا سا نانے دی اذان بند ہو جائے تے حسین چاہندا سی نانے دی اذان ہوندی ہوے فرما تیرا تخت کل مٹ جانا او ویکھ میرے نانے دی اذان ہو رہی تے اذان کل بھی میرے نانے دی لگے گی کہ فرمایا جب تک مسجد دے مینار وچوں اذان دی آواز آندی رہے گی تو ہاریا رہے گا تے حسین جتیا رہے گا کربلا والے دا فلسفہ سن جو خلیفہ عبد الملک بن مروان اموی خلیفہ نے امام زین العابدین ایک بار قیدی بنایا تے بیڑیاں تے ہتھ کڑیاں پہنائیاں امام زین العابدین دا شاگرد تے مرید دا نام امام زہری قید خانے چ بیٹھ کے کہنے لگا آ بیڑیاں کدے میرے ہتھاں چوٹیاں نا سید زادیا تے میں تیرا غلام نینوں بیڑیاں پہ جائیں امام زین العابدین اس طرح کیتا بیڑیاں ٹوٹ کے اوتھے جا پئیاں تے امام زہری کہنے لگا سونیا ایتھے تے بیڑیاں توڑ دیا ایک سیکنڈ نہیں لگایا اوتھے کربلا جو بیڑیاں پا کے ٹریا تے شام دے قید خانے تک بیڑیاں چ آ گیا اوتھے کیوں نہیں توڑیاں سن کربلا دا فلسفہ کہ امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی اوتھے اودی تے میری گل ہو رہی سی امام زین العابدین نے حقیقت کے بعد دروازہ پہ کیا آپ نے پوچھا کون کہنے لگا فلاں چیز چاہیے آپ نے فرمایا جو لینے لے جاؤ بندہ لے کے ٹریا دروازے چ جا کے کہنے لگا زین العابدین تو مینوں پہچانیا نہیں ہنس کے فرمایا جدو پہلی بار آیا سا ادو ہی پہچان گیا سا پوچھتا میں کون ہوں فرمایا تو میرے بابا حسین دا قاتل ہے جدو میرے بابا دی لاش تے کربلا چ گھوڑے پہ دوڑ دے سن ایک گھوڑے تے تو بیٹھا سن تو یزید دا فوجی وہ حیرت نہ کہنے لگا سونے دیا دوتریا میں حیران ہاں کہ میں تیرے بوئے جدوں آیا تو مینوں خالی کدے بھیجیا ہی نہیں تے تینوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہاں آج کربلا والے دا فلسفہ امام زین العابدین نے فرمایا آج تہاڈے تے ساڈے چ فرق ہے کربلا چ اسی تیرے پرونے ساں مدینے تو ساڈا پرونا ہے جو تو اپنے بڑیاں تو سکھیا تو کیتا سی جو اساں اپنے بڑیاں تو سکھیا سی وہی کری جا رہے ہیں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول اللہ تعالی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ